بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بیگ صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ میں ایہہ ویڈیو شیئر کرن دا مقصد ایہہ سی کہ میں ایس ٹائم بیٹھا چھت تے، تے بڑا ہی خوشگوار موسم وی اے، ماحول وی اے، شام دا وقت اے، سورج جیہڑا اوہ غروب ہو چکیا اے تے میں تے سنی صاحب جیہڑے آں اوہ اپنے چھت تے موجود آں۔ تے ایہہ ویکھو، اسی اگ بالی اے، اگ بال کے تے نال نال سیک رہے آں تے نال نال سنی صاحب جیہڑے نیں اوہ ماشاءاللہ اپنے حقے تے اگ دھرن لگے نیں۔ تے میں آکھیا اوہ وی تہانوں نال تھوڑی جیہی وکھائی جائے کہ حقے تے اگ کس طرح دھردے نیں پئے۔ ایہہ تسی ویکھو جی، ایہہ ٹوپی دے وچ اوہناں گڑ تماکو پا لیا تے ہن اس توں بعد جیہڑے نیں اوہ سائیڈاں تے ساہ لا کے تے ہن اتے کولے دھر رہے نیں۔ سنی صاحب، ذرا ادھروں ویکھیا جے۔ اصل ایہہ ناظرین ویکھ نہیں نہ رہے، نہیں تے ایہہ دو چار کولے دھرے نیں، جڈی ودھیا خوشبو آ رہی۔ ہاں جی، خوشبو فیر تازے گڑ دی جیہڑی اے اوہ سڑن دی آؤندی ہوندی اے۔ ایہہ میں جیہڑا نا کوشش کر رہیا تہانوں وکھاواں کہ بڑی بہترین طریقے نال جوڑ کے تے اگ دھری جا رہی اے، نال سیکی جا رہی اے۔ ایہہ ساڈیاں جیہڑیاں روایتاں نیں، ہن کسے حد تک آ کے اوہ مکدیاں جا رہیاں نیں کہ اگ بال کے پالے دے وچ اکٹھیاں بہہ کے سیکنا، گلاں باتاں کرنیاں۔ حقہ پا لینا۔ اوہدے وچوں ہی حقہ پا لینا تے حقہ دھر کے تے مڑ چار۔ ایہہ حقے دے وچ ناظرین اصل وچ نا اینا کو ٹل اے، اج وی میں ایہہ گل کراں گا کہ ایہہ ہی اک حقہ ہی رہ گیا کہ جیہڑا اج وی چار جی جیہڑے نیں اکٹھے کر کے تے بہا لیندا اے تے گپ شپ جیہڑی اے اوہ ہو جاندی۔ اونج تے لوکاں کول اکٹھیاں بہن the time ہی نہیں، اکٹھیاں بہن دا نہ اوہ دور رہیا اے تے نہ وقت رہیا اے۔ تے اونج وی آہندے نیں ہن اکٹھیاں کی بہنا اے، کی بہہ کے کسے دا گلہ کرنا اے۔ تے جے حقہ ہووے تے حقے دے دوالے چار جی اکٹھے ہو کے، نگھے ہو کے بہہ جاندے نیں تے اگ وی سیکدے نیں تے حقہ جیہڑا اے اوہ وی چلدا اے۔ تے رونق، اک رونق سمجھی جاندی اے پنڈاں دے وچ۔ تے ایہہ رونق سمجھ کے جیہڑا نا لوک پاندے نیں تے چار چفیرے بہہ کے دیکھدے نیں۔ اگ جیہڑی اے ماشاءاللہ بڑی اچھے احسن طریقے نال سنی صاحب جوڑ کے رکھ رہے نیں۔ سنی صاحب، ایہہ دھوں والی وچوں کڈھ دیا جے، ایہہ تہانوں خراب۔ نہیں، ایہہ دھوں اگ دا نہیں، ہاں۔ ایہہ گڑ دا۔ اچھا، ایہہ گڑ دا دھوں اے، صحیح ہو گیا۔ شام جیہڑی اے بالکل ہو چکی اے، مغرب توں بعد دا وقت اے تے اس وقت اسی چھت تے جیہڑا اے اوہ اپنے چھت تے بیٹھے آں تے حقہ تیار کر رہے نیں سنی صاحب۔ میں نا تہاڈے نال کسے دن ویڈیو جیہڑی اے اوہ جیہڑی اے نا شیئر کراں گا کہ دنے اچھے طریقے نال جیہڑا نا اگ دھری کے جیویں دھرین دا مکمل طریقہ اے، اوہ تہاڈے نال جیہڑا نا ویڈیو اپلوڈ کراں گے انشاءاللہ۔ تے ہن جیہڑا سی وقت وی انج دا سی، نھیرا سی، اس وجہ توں جیہڑا نا اوہ اسی تہانوں پورے طریقے نال نظر نہیں آ رہیا ہونا۔ سنی صاحب، اتے ساہ نہیں جے لانی؟ لانی۔ میں نا اس کو کیتا اے کہ تھلے اگ پے جائے اک واری تماکو۔ اچھا۔ ایہہ ناظرین، تسی ویکھ رہے ہووگے کہ اک سٹینڈ بنوایا اے سپیشل، اتے چھوٹی جنی کڑاہی دھری اے تاکہ اگر کوئی منجی تے بہہ کے وی اگ سیکنی چاہے تے اوہ جیہڑا اے اگ سیک سکدا اے۔ سیال دے موسم وچ جیہڑی اک سیال دا اک بڑا نایاب تحفہ ہوندا اے کہ ہیٹر، انگیٹھیاں، اگ جیہڑی اے اوہ۔ ہن تے دھنداں خیر ختم ہو گئیاں نیں، جنہاں دناں چ دھنداں پیندیاں رہیاں نیں، اوہناں دناں دے وچ جیہڑا سی اوہ اگ دی بڑی اشد ضرورت سی۔ ایہہ تسی ویکھ رہے او آسمان صاف اے، تے جدوں آسمان صاف ہووے اودوں دھند نہیں پیندی تے ککر پین the جیہڑا چانس نیں نا، اوہ بڑے ودھ جاندے نیں۔ لو جی، اگ ساڈی دھری گئی اے۔ ہن اسی ایہہ جیہڑے نا واریاں لاواں گے، نھیرا وی ہو گیا اے۔ ایہدے نال ہی تسی بیگ صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔